لله، الحمد لله الذي أعلى منزلة المؤمنين بكريم خطابه، ورفع درجة العالمين بمعاني كتابه، وخص المستنبتين منهم بمزيد الإثابة والثواب. والصلاة على النبي وأصحابه، والسلام على أبي حنيفة وأحبابه. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في كلامه المجيد: فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا رسول الله۔ سب بھائیاں نوں پڑھنا چاہیدا ہے، الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ عزیزانِ گرامی قدر، دوستو اور بزرگو، اللہ تعالیٰ عزیزم زاہد عمران نوں جزائے خیر عطا فرمائے کہ اس نے میرے نال رابطہ کر کے، باقی علماء نال وی رابطہ کر کے محنت کیتی، کوشش کیتی، عوام الناس نال وی رابطہ کیتا اور اس جگہ تے محفل پاک دا اہتمام کیتا۔ اللہ تعالیٰ اس بیلی نوں اس دا اجر عظیم اور جزائے خیر عطا فرمائے۔ جتنے بھی آپ سب سنگی اس جگہ تے تشریف لائے ہو، اللہ تعالیٰ آپ سب دا وی اس جگہ تے آنا، بیٹھنا اور سماعت کرنا قبول فرمائے۔ حضرات محترم، چند گزارشات آپ دی خدمت وچ پیش کراں گا اور میں چاہواں گا کہ آپ توجہ دے نال سماعت کر لو تاکہ آپ نوں اس دا نفع کثیر ہو جائے۔ عزیزانِ محترم، اللہ نے قرآن مجید وچ ارشاد فرمایا، اهدنا الصراط المستقيم، کہ اے اللہ سانوں سدھا راہ وکھا۔ پھر اللہ نے اس سدھے راہ دی نشانی ایہہ دسی، صراط الذين أنعمت عليهم، انہاں لوگاں دا راہ وکھا جنہاں اتے تیرا انعام ہے۔ یعنی اللہ دے راستے دی پہچان اللہ دے انعام یافتہ لوگاں دا اس راستے تے موجود ہونا ہے۔ اللہ دا جو راستہ ہے، جس نوں صراط مستقیم آکھیا جاندا ہے، اس راستے دی پہچان اللہ نے ایہہ بیان کیتی ہے کہ صراط الذين أنعمت عليهم، جس راستے تے انعام والے لوگ چل رہے ہیں۔ اور انعام والے لوگاں دی اللہ نے پھر تیسری جگہ تے نشانی بیان کر کے انہاں دے نام لے کے دسے کہ أنعم الله عليهم من النبيين، کہ اللہ دا انعام ہے انبیاء دے گروہ تے، یعنی 1.25 لاکھ انبیاء سارے دے سارے ہی انعام یافتہ نیں۔ والصديقين، اور جتنے صدیق لوگ نیں، انہاں اتے اللہ دا انعام ہے۔ ہر صدیق تے انعام ہے، ہر نبی تے انعام ہے، لیکن جویں 1.25 لکھ نبیاں وچوں مصطفیٰ کریم سب توں بڑے نیں، ایویں 1.25 لکھ صدیق صحابہ وچوں صدیق اکبر سب توں بڑے نیں۔ والشہداء، اور شہداء تے انعام ہے۔ امت مصطفیٰ دے اندر لکھاں تے کروڑاں شہید نیں، لیکن جیہڑی شہادت دا مرتبہ اور مقام شہید کربلا امام عالی مقام امام حسین نوں نصیب ہویا ہے، اوہ شہرت کسے ہور شہادت نوں نصیب نہیں ہوئی۔ سب توں اچی شہادت دی شہرت حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ علیہ السلام آپ دے حصے۔ والصالحین، اور جتنے اللہ دے ولی نیں انہاں تے وی اللہ دا انعام۔ ایہہ چار چیزاں میرے رب سوہنے نے قرآن پاک وچ گن کے دسیاں کہ انہاں اتے اللہ دا انعام ہے۔ انبیاء، صدیق، شہداء اور صالحین۔ عزیز من، میرے اللہ نے، میرے رب نے ایہہ چار بندے، چار ہستیاں اور چار مقام گنے نیں، ایہہ میرے انعام والے نیں۔ راہ حق دی نشانی ایہہ وے کہ اوہدے اتے انعام والے ہون گے۔ پھر سمجھ لو، اهدنا الصراط المستقیم، سدھے راہ تے چلا۔ صراط الذین، صراط لفظ دو واری آیا ہے۔ اک آیا اهدنا الصراط المستقیم، یا اللہ سدھا راہ دی طرف ہدایت دے۔ پھر کی فرمایا؟ صراط الذین انعمت علیہم، یعنی اس راستے تے چلا جیہڑا تیرے انعام والیاں پیاریاں دا راستہ ہے۔ پھر اللہ نے خود بیان فرمایا کہ میرا انعام کنہاں اتے، انہاں دا بیان کیتا اور انہاں نوں اللہ پاک نے تہاڈے سامنے رکھ دتا تاکہ تسی پہچان سکو کہ سدھے راہ دی سیان ایہہ وے جتھے انعام والے چل رہے ہون۔ انہاں چواں چوں اک چیز وی اگر اوتھے موجود نہیں کسے راہ تے، تے اوہ راہ سدھا راہ نہیں۔ سدھا راہ اوہ اے جیہدے اتے ایہہ چارے چیزاں موجود ہون، نبی ہون، صدیق ہون، شہید ہون، صالحین ہون، ایہہ سارے موجود ہون تو راہ حق، راہ نجات حاصل ہے۔ کیوں؟ کیونکہ اللہ نے گن کے دس چھڑیا ہے کہ میرے ولیاں دے راہ تے ٹرو، انبیاء، صالحین، صدیقین تے شہیداں دے راستے تے ٹرو، ایہہ راستہ سدھا راستہ ہے۔ میرے عزیز، میرے دوست، میرے اللہ نے فرمایا، فأولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ میرے اللہ نے گن کے دسیا کہ اوہ کون نیں جنہاں اتے خالق کائنات دا انعام ہے، گن کے دسیا۔ سو اگر تسی چاہندے ہو کہ اسی سدھے راہ تے ٹریے، تے سدھے راہ تے ہور کوئی بورڈ نہیں۔ اوہدیاں نشانیاں نیں کہ اوہدے اتے ایہہ لوگ چلدے پئے نظر آؤن۔ یعنی سانوں راہ ویکھن دی لوڑ نہیں، ایہناں دے پچھے ٹرو، جتھے ایہہ ٹردے پئے نیں، اوہ سدھا راہ ہے۔ راہ تسی نواں، میں اپنی مرضی نال راہ ویہنا، میں اپنی مرضی نال۔ ہن جیہڑا بندہ، آ ویکھو نا، اسی اوتھوں لتھے ہاں، اگے بچے ٹرے آئے، بندے ٹرے آئے، تے بھئی محفل ول کیہڑا راہ جاندا ہے؟ انہاں آکھیا جی جیہدے آپ جاندے آ، لگے جاؤ، ایہہ محفل وچ ہی جاندا ہے۔ ہن راہ پچھن دی کوئی لوڑ ہے بھئی میاں؟ یعنی راہ ویکھن دی، بورڈ ویکھن دی، میپ ویکھن دی ضرورت نہیں۔ ایہہ جیہدے بندے پئے جاندے نیں، ایہہ محفل تے جاندے پئے تے مگر ہو جاؤ۔ سمجھ آئی کہ نہ؟ اللہ فرمایا، انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ او اللہ والیو، 1.25 لکھ نبی جیہڑے راہ تے ٹرے جے، اوہدے تے ٹرو۔ توجہ ہے؟ صدیق اکبر جیہڑے راستے تے ٹرے جے، اس راستے تے ٹرو۔ مولا حسین جس راستے تے ٹرے سے، اس راستے تے ٹرو، ایہہ سدھا راہ جے۔ جس راستے تے داتا علی ہجویری تے خواجہ اجمیری ٹرن تے پیر مہر علی ٹرن، اس راہ تے ٹرو، ایہہ سدھا راہ ہے۔ درویشاں دا راہ سدھا ہے۔ مولویاں تے راہ بنا چھڈے ڈھیر سارے، اوہ تاں بندے دی سمجھ اچ ای نہیں آؤندے۔ او اقبال آکھیا، دین کافر فکر و تدبیر و جہاد، دین ملاں فی سبیل اللہ فساد۔ او تے فرقیاں چ قوم نوں اتنا ونڈ دتا گیا ہے کہ سمجھ ہی کوئی نہیں لگدی کیہڑا مولوی کیہڑی گل کردا ہے۔ ہن چھوہر آہندے نیں جی نیٹ جے کھولی دا ہے تے کوئی نواں مولوی نیٹ تے لبھ پوندا ہے۔ او کوئی نویں کہانی پیا سنیندا ہوندا ہے، اسی جائیے کیہڑے پاسے؟ میں کہیا پتر، مولویاں والے پاسے نہ جاؤ، درویشاں والے پاسے جاؤ۔ اقبال آہندے نا، الفاظ و معانی میں تفاوت نہیں، لیکن ملاں کی اذاں اور ہے، مجاہد کی اذاں اور ہے۔ پرواز ہے دونوں کی اسی ایک جہاں میں، گرگٹ کا جہاں اور ہے، شاہیں کا جہاں اور ہے۔ تسی اس راہ تے ٹردے کیوں ہو جیہڑے لڑین والے؟ تسی فتنہ اور فساد دی راستے تے ٹردے کیوں ہو؟ تسی صوفیاء دے راستے تے ٹرو۔ داتا صاحب جو راستہ متعین کیتا ہے، اس راہ تے چلو۔ جس راستے تے سید مہر علی ٹردے نظر آؤن، سید جماعت علی شاہ ٹردے نظر آؤن، امام احمد رضا خان فاضل بریلوی ٹردے نظر آؤن، حضرت مجدد الف ثانی رحمت اللہ علیہ جس راہ تے نیں، ہن نواں راہ کڈھن دی کیہڑی لوڑ ای؟ اس تے ہی رہو۔ یا آکھو کہ امام احمد رضا توں کوئی سیاݨا صوفی گزریا ہے؟ اپنے دور دا مجدد ہے امام احمد رضا۔ چپ کر کے، اکھاں بند کر کے مگر ٹرے چلو، انشاءاللہ توڑ اپڑ جاؤ۔ جی سجنو، سمجھ آئی ہے کہ کوئی نہیں؟ جیہڑے ایہہ ہن راہ نویں پئے وکھیندے نا تہانوں بندے، تے فرقہ واریت دا اک سیلاب آ رہیا ہے، ایہدے توں بچن دا ہکو طریقہ جے، مصطفیٰ کریم دی در دے صوفیاں دے نال ہو جاؤ۔ کیونکہ صوفی نفرت دا سبق ہی نہیں دیندا، صوفی محبت سکھاندا ہے۔ توجہ ہے جی؟ مینوں اک بندے آکھیا بھئی دوجیاں پارٹی دیاں بندیاں نوں وی مرید کر لیندے ہو؟ میں کہیا جی کر لیندے ہاں۔ کوئی سمجھ آئی ہے کوئی نہیں؟ میں کہیا ہن سہی، اسی تے ساریاں نوں کرن واسطے سی۔ میرا مرید کوئی سکھ تے عیسائی وی ہونا چاہے تے جی میں کرن واسطے تیار ہاں۔ انہاں توں بھئی سکھ تے عیسائی تے مڑ مشرک نیں، اوہ وی آکھن نا بھئی شاہ جی تسی ساڈا مرید ہونا ہے تے میں آکھنا اراں آ جاؤ، آ جاؤ، ہو جاؤ مرید۔ تسی کہہ سکدے ہو بھئی ایہہ زیادتی نہیں، سکھاں نوں وی مرید کرو، ایڈا مریداں دی لوڑ ہے؟ میں کہیا کملیا، جدوں ہسپتال بنا لئیے تے ایہہ نہیں باہر لکھ کے لائی دا کہ بیمار اندر نہیں آ سکدا۔ کوئی نہیں سمجھ آئی گل دی؟ ہاسپٹل بنائیے تے باہر لکھی دا بھئی بیمار اندر نہ آؤن۔ جے مینوں اپنی ڈاکٹری تے یقین ہے نا، تے میں باہر لکھ کے پیا لینا، جیندا مرضی ہے داخل ہو جائے، جے میری ڈاکٹری اچ کجھ ہویا تے ہفتے بعد گھلا کے کڈھساں۔ کوئی سمجھ آئی ہے کہ کوئی نہ گل دی؟ انہاں دا کوئی وی رنگ اپنا ہووے خاں، انہاں دا کوئی رنگ وی ہووے، نو پرابلم۔ ہفتہ تے میں ناں لیا ہے نا، ہفتے the time پیا دینا، لیکن اللہ دے فضل نال امام احمد رضا دی دوائی اچ اینا اثر ہے، جیہڑا آ جائے نا، اک واری اندر داخل ہو جائے، ہفتے تک کوئی نہیں جاندا، پہلاں ہی گھل جاندے۔ کوئی سمجھ آئی ہے گل دی کہ نہیں آئی گل؟ لہذا سانوں تے بھائیا ایہہ ہے ہی کوئی نہ بھئی فلانا نہ آوے تے فلانا آ جائے، گال اسی کڈھنی نہیں، محبت نال ہی سودا انج دینا ہے بھئی انشاءاللہ بندہ صحت مند ہو جائے گا۔ ہاں، اگر ڈاکٹر نوں ایہہ پتہ ہووے کہ مریض اندر داخل ہویا تے اوہدے جراثیم مینوں ہی لگ جانے، تے تے مڑ مریض، ڈاکٹر صاحب پرہیز کرن۔ ہاں جی، کیونکہ مڑ ڈاکٹر کمزور ہے نا، اوہنوں پتہ ہے بھئی جیہڑا اندر وڑیا ہے، اوہدے جراثیم میرے تے وی حاوی ہو جانے نیں، تے مینوں وی کرونا ہو جائے۔ تے فیر بہتر ہے اوہ آکھے بھئی میں کسے نہیں ملنا، کیونکہ توں بھئی مریض ایں۔ تو بندہ فقیر الحمدللہ، صدقہ حضور سرکار دا اور صدقہ اعلیٰ حضرت عظیم البرکت امام احمد رضا خان دا، ایہہ عقیدہ رکھدا ہے کہ جیہڑا مریض آ جائے، انشاءاللہ اسی ساریاں نوں داخلہ دینے آں اور انشاءاللہ ساریاں نوں بلا کے کڈھاں۔ ساڈے کول بھائیا ہور سبق کیہڑا ہے؟ ایہی تے سبق ہے۔ جیہدا مرضی جیہدی کردی اوہ آ جائے جی، آوے سہی۔ نفرت کیتیاں تے نہیں نا فیر کم بندا، محبت کیتیاں کم بندا۔ پیار نال ہی کسے نوں اپنے نیڑے کرنا ہے نا، کہ نفرت کر کے کرنا ہے؟ بس سجنا، جیہڑے بندے اس پالیسی تے نا کہ جیہڑے اگے کول ہے اوہ بچاؤ، نویں نہ داخل کرو، انہاں دی پالیسی اپنی جگہ تے۔ ساڈی پالیسی ایہہ ہے کہ جیہڑے آؤندے نیں انہاں نوں آؤن دیو تے صحیح کر کے تے وادھا کردے جاؤ۔ ہاں، اینی کوئی گل ہے۔ ہور آؤن، ہور داخل کرو، کسے توں وی نفرت نہ کرو، آ جاؤ، سارے آ جان۔ عزیزانِ ذی وقار، میرے دوستو، میرے عزیزو، مینوں دوجیاں بھائیاں دا نہیں پتہ، گل اپنی پیا کرنا جو درویشاں سمجھائی ہے کہ کچا رنگ للاریاں والا جیہڑا چڑھدا لہندا رہندا، عشق تیرے دا رنگ محمد تے چڑھیا مول نہیں لہندا۔ ایہہ عشق دا رنگ ایسا ہے، جیہڑا چڑھ جائے، مر جاندا ہے بندہ، مڑے رنگ نہیں لہندا۔ بندے دی فوتگی ہو سکدی ہے، رنگ نہیں لہہ سکدا۔ لیکن ایہہ پر رنگ چڑھنا ایڈا سوکھا وی تے نہیں نا۔ رنگ ایڈا سوکھا تے نہیں نا چڑھدا سجنا۔ رنگ چاڑھن واسطے وی کاراگری چاہیدی ہوندی۔ بندے رنگ چاڑھدے نیں، کچا چاڑھ چھڈدے نیں، چاڑھدے نیں تے غلط چاڑھ چھڈدے نیں۔ رنگ وی پکا ہووے تے چڑھے وی صحیح۔ بھئی میری گل دی سمجھ آئی ہے کہ کوئی نہ؟ تہانوں گل سمجھاواں گا، اک مثال دے کے گل سمجھانا، تہانوں چنگی سمجھ آ جائے گی۔ جنہاں نوں ہن تائیں نہیں نہ سمجھ آئی بھئی میں آہندا کی پیاں، انہاں نوں ہن سمجھ آ جائے گی۔ جے تہانوں سمجھ ہی نہ آئی تے تساں ایہہ کیویں مننا ہے بھئی ڈاکٹری صحیح ہے؟ پہلاں تے تہانوں ایہہ سمجھانا ہے نا بھئی ڈاکٹری انج کری دی ہے۔ جے تہانوں ایہہ سمجھ آ گئی تے اگلی گل پچھن دی لوڑ ہی نہیں رہنی بھئی کیویں ڈاکٹری کردے ہو، انج ڈاکٹری ہوندی ہے۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری، آپ نے 90 لکھ نوں کلمہ پڑھایا ہے۔ پوائنٹ غضنفر بھائی نوٹ کرو، علامہ غضنفر صاحب، 90 لکھ نوں کلمہ پڑھایا ہے، انج اک نوں وی نہیں آکھیا پڑھ۔ بھائی گل تے غور کرو نا، مڑ تاں سواد آوے۔ کلمہ انہاں پڑھایا ہے، انج نہیں آکھیا پڑھ کلمہ، میں تینوں دعوت دینا کلمے دی، پڑھ۔ حالانکہ انج جائز ہے آکھنا، لیکن انہاں انج نہیں آکھیا بھئی پڑھ کلمہ۔ بس اوہ جیہڑا انہاں کول بہہ جائے نا، اوہدی ڈاکٹری آپے ہو جاندی ہے۔ انہاں انج مڑ باہر کوئی نہ لکھ کے لایا بھئی اندر نہ آوے۔ اوہ آہندے ہندو وی آ جاؤ، سکھ وی آ جاؤ، عیسائی وی، سارے آ جاؤ۔ انہاں کول بہنا، جس لے بہنا، گھلدیاں جانا۔ کوئی سمجھ آئی کوئی؟ اوہ بہندیاں جانا، گھلدیاں جانا۔ ایہی جناب نوں دس رہیا کہ صوفی دی ایہی طاقت ہے۔ حضرت خواجہ صاحب قبلہ آپ نکلے باہر اپنے حجرے توں، دوجے پنڈ جانا سی۔ اگے اک گڈی والا کھڑا سی، گڈا جیہڑا بیل گاڑی ہوندی۔ اوہنوں فرماندے نیں، بھئی اسی اس پنڈ جانا ہے۔ اس آکھیا، جی میں لے چلنا سرکار، پر میں ہندو ہاں۔ انہاں فرمایا، ہندو وی ہے تے توں سانوں بہا لا۔ ڈاکٹر جو آہے، ڈاکٹر ہے نا، روحانی ڈاکٹر۔ انہاں فرمایا، بہا لا، ہندو ہے تے فیر کی ہے؟ اس آکھیا، جی بسم اللہ، اتے بہہ جاؤ۔ سائیاں اتے بہا لیا، لے کے چل پئے۔ تھوڑا جیہا سفر طے کیتا تے بزرگاں فرمایا، لے بھئی ہن کھلار۔ انہیں کھلاریا، آپ نے فرمایا، نماز دا ویلا ہے، نماز پڑھ لین۔ اس بیل گاڑی کھلار دتی۔ بابے ہوریں گڈی توں تھلے لتھے، بیل گاڑی توں، تے اوہنوں فرماندے نیں، بھئی توں وی آ، رل کے پڑھیے۔ جیہڑا ہندو ہووے، ہن پہلاں کلمہ آکھی دا اے یا نماز آکھی دی؟ جی توجہ ہے جناب؟ ہن جے آکھنا وی ہووے تے پہلاں کلمہ آکھنا چاہیدا اے، بھائیا کلمہ پڑھ، مسلمان تے نماز فرض اے۔ بابیاں ایہہ نہیں آکھیا کلمہ پڑھ، انہاں فرمایا آ نماز پڑھیے۔ اوہ تھلے لتھا، اس اوویں پڑھ لئی۔ بابا جی دے نال جدوں نماز پڑھ لئی تے اودوں اس پچھیا، بابا جی، میں تہانوں ٹرن لگیاں دسیا میں ہندو ہاں، فیر مینوں نماز کیوں آکھی جے؟ آپ فرمایا، اس واسطے کہ توں دسیا سی میں ہندو ہاں، پر اساں کوئی نہ دسیا بھئی اک واری ساڈے نال بہہ تے سہی، تیرے اندر مڑ کفر کیویں رہ جائے گا؟ ہن سمجھ آئی اے بابے علاج کیویں کردے؟ فرمایا، اک واری بہہ ساڈے کول، ایہی تے تینوں بہانا ہا، بہہ، توں آپ گیا ایں۔ اگلی گل آکھن دی لوڑ ہی کوئی نہیں، بھئی پڑھ، توں آپے پڑھیں گا۔ بھئی سمجھ آئی سجنو گل دی کہ کوئی نہ؟ جیہڑے عیسائی نیں نا، عیسائی، انہاں دے مذہب وچ جیہڑا بندہ عیسائیت وچ داخل ہووے نا، انہاں اک ٹب رکھیا ہوندا اے زرد رنگ دے پانی دا۔ مفتی احمد یار خان نعیمی صاحب رحمۃ اللہ علیہ لکھدے نیں، اوہ اوہدے وچ بندے نوں نا عیسائی ہون توں بعد ڈبو کے باہر کڈھدے نیں تے بندے اتے زرد رنگ چڑھ جاندا اے۔ اوہ انہاں دے وجہ ہن توں عیسائی ہو گیا۔ جدوں حضور سرکار آئے تے مسلماناں ایہہ گل حضور نوں دسی، بھئی عیسائی جیہڑا ہوندا اے، اوہ تے ہن رنگ چاڑھ دے۔ تے یا رسول اللہ، تہاڈے کول ایسی کوئی گل ہے؟ تے اللہ قرآن نازل فرمایا۔ سوہنیا محبوبا، جیہڑے لوک ایہہ گل کردے پئے نیں، انہاں نوں سمجھا دیو، صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغۃ ونحن لہ عابدون۔ اللہ اکبر کبیرا۔ فرمایا اللہ دا رنگ اے، اللہ دا رنگ اے اپنا رنگ۔ اوہ مٹاں والا نہیں جیہڑا اک واری چڑھ گیا تے مڑ دھوتیاں لہہ گیا۔ اوہ جنوں چڑھیا نا، ایہہ مڑ لہندا۔ ایہہ گل اللہ دے قرآن نے کیتی، ومن احسن من اللہ صبغۃ۔ ایہہ ذرا گل نوں سمجھنا۔ حضور اعلیٰ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی لنگھے جان گلی چ۔ تے ہندوآں دا اک تہوار اے ہولی۔ ایہہ ہندوآں دا اک تہوار اے ہولی، انہاں دا مذہب وچ۔ اوہدے وچ اوہ دوجیاں اتے رنگ پھینکدے، رنگ سٹدے نیں بندیاں اتے۔ اک دوجے تے رنگ سٹدے نیں تے انہاں دا اک تہوار ہوندا اے، رنگ برنگا، کھٹا پیلا رنگ، اوہ رنگ سٹدے نیں۔ جیہڑا دھوتیاں لہہ جائے۔ اعلیٰ حضرت گلی چوں امام احمد رضا لنگھے جان تے اتے ہندوآں دی اک مائی کھلوتی سی، اس انہاں اتے وی رنگ چا سٹیا۔ جدوں اعلیٰ حضرت دے کپڑے ساریاں دے اتے اوہ رنگ پے گیا نا، تے نال جیہڑا درویش آ، اوہنوں بڑا غصہ آیا۔ تہانوں پتہ اے نا، جیہڑے پیراں دے نال درویش ہوندے نیں، اوہ پیراں توں ہی اگانہہ ہوندے نیں۔ اس گل دا تجربہ ہویا اے کہ کوئی نہ؟ مولویاں دے سیکرٹری مولویاں توں وی باہلے تیز ہوندے۔ مولوی صاحب بھاویں مرغا دیسی نہ وی کھانا ہووے، اوہ فون کر کے آہندے نیں، "دو ترے پکائیں۔" اوہ مولوی صاحب آہندے نیں، "بھئی یار، تینوں پتہ اے میں تے کھانا کوئی نہیں۔" آہندا، "جی تسی چپ کرو، تسی نہ کھاویا اے، اسی نال ایویں مردے ودے آں۔ اگانہہ پکین دیو نے۔" کوئی سمجھ آئی ایہہ گل دی؟ اوہ جیہڑے ایہہ پیراں کرماں والیاں دے وی نال ہوندے نیں نا، اوہ تھوڑے جیہے زیادہ ایکٹیو ہوندے نیں۔ اوہ جیہڑا اعلیٰ حضرت دے نال بندہ سی، اس نوں بڑا غصہ چڑھیا۔ فطری تقاضا اے، بننا وی چاہیدا، غصہ آؤنا چاہیدا کہ اس عورت نے اعلیٰ حضرت تے رنگ سٹ دتا اے، حالانکہ تہوار ہندوآں دا اے، لیکن اوہ دور ولیاں دا دور آ۔ اللہ دے ولی امام احمد رضا خان فاضل بریلوی بولے تے آپ فرماندے نیں، بیلیا غصہ نہ کر، جیہڑا اوہدے کول رنگ آ، اوہنے ساڈے تے چڑھایا اے، جیہڑا ساڈے کول اے، اسی اوہدے تے چڑھا چھڈنے آں۔ میرے اعلیٰ حضرت نے انج نظر مار کے اللہ اگے دعا کیتی اے، اوسے ویلے رنگ سمیت کلمہ پڑھن دی توفیق نصیب ہوئی اے۔ اوہ تھانے نہیں گئے بھئی چلو ایہدے تے پرچہ کرائیے، ساڈے تے رنگ کیوں سٹیا؟ انہاں آکھیا، ایہہ ساڈے تے رنگ چاڑھیا اے، اسی ہن ایدوں چاڑھ چھڈنے آں کہ۔ جی، کوئی سمجھ آئی اے کوئی نہ گل دی؟ ہاں، سجنا، اصل چیز ایہہ ہے کہ جیہڑا درویشاں دا رنگ اے، اوہ ساریاں توں کامل رنگ اے۔ کامل رنگ، ساریاں توں ڈاڈھا، ایہہ درویشی رنگ اے، صوفیاء دا رنگ اے، بزرگانِ دین دا رنگ اے۔ میں تے آہندا رہنا ہوناں کہ بیلیو، اس رنگ وچ رنگن والے ہی چنگے رہندے آ۔ ایہہ رنگ ساریاں توں بہترین اے، محبت دا رنگ اے، پیار دا رنگ اے، انسانیت نال محبت دا تے وفا دا رنگ اے۔ ایہدے وچ نفرت نہیں، پیار اے۔ تے سارا کم تے سجنا پیار نال ہی ہونا اے۔ جیہڑا برصغیر پاک و ہند دا علاقہ اے نا، ایتھے دین کسے جماعت نہیں لیاندا۔ ایتھے دین صوفیاء لیاندا اے۔ جدوں دی گل جماعتاں دے ہتھ چ آئی اے، اوہ تاں اگلے وی مسلمان دائرے چوں کڈھدے نیں۔ جیہدے تے ہتھ پے جاندے نیں، اوہناں دے آہ دائرے چوں باہر اے، آہ وی دائرے چوں باہر اے، آہ وی دائرے چوں باہر اے، آہ قبراں تے جاندا اے، ایہہ وی باہر اے، آہ بزرگاں کول جاندا اے، ایہہ وی دائرے چوں باہر اے۔ مولوی دا اسلام دا دائرہ بڑا نکا اے۔ اس دائرے دے گیٹ تے جنا چر صوفی کھلوتے آ، اوہناں بندے اندر داخل کیتے۔ جدوں دی ہن آئے نا، مولوی صاحب اوتھے کھلوتے نیں، اودوں دے کڈھی آؤندے۔ تے کڈھ وی اینا کو چھڈدے نیں، با جس انگوٹھے چمنے، دائرے توں باہر ہو جائے۔ تہاڈا دائرے نال کوئی لین دین نہیں، کیوں؟ انگوٹھے چمے نیں۔ میں کہیا، مولوی جی، اینیاں نکیاں نکیاں گلاں توں دھکے نہ دیو، دائرہ ویہلا ہو جانا اے۔ مہربانی کرو، کوئی بندے وچ رہن دیو۔ کوئی سمجھ آئی اے کوئی نہ گل؟ جے سارے انگوٹھے چمن والے تساں دائرے توں باہر کڈھ چھڈے تے پچھے رہ کی جانا اے؟ نہیں، کوئی سمجھ آئی کوئی نہ؟ آ بھائی، مہربانی کرو، ایہہ حضور دا دین اے، اسلام دا دائرہ اے، جیہدے صوفیاء بندے لیاندے نیں، کڈھن دا اختیار کسے نہیں سوائے اللہ اور اس دے رسول۔ جی، کوئی سمجھ آئی اے کوئی نہ؟ میرے بیلیو، میرے عزیزو، میں تہانوں ایہی آکھاں گا، صوفیاء دا رنگ بہترین۔ ایہہ ہن نا، اج کل تہانوں پتہ اے، اک بڑا بندے اس گل تے رولا پائی پھردے ہوندے نیں کہ جی اہل بیت نوں کیویں مننا چاہیدا اے جی، صحابہ نوں کیویں مننا چاہیدا اے جی، تے انہاں وچوں اتاں کون اے تے نیواں کون اے، تے بی بی فاطمہ دا کی مقام اے، تے او جی حضرت ابوبکر دا کی مقام اے، تے فلانے بندے دا کتنا مقام اے۔ تے میں حیران ہو جانا۔ اس گل نوں سادے جیہے طریقے نال سمجھائے نا، ایہہ جیہڑے رولا پائی بیٹھے ہوندے نا، بئی کنہاں مننا چاہیدا اے، اوہ دوویں گھر ہی مندے، دوواں گھراں نوں کوئی نہیں ہوندے۔ تہانوں نہیں سمجھ آئی؟ میں تھوڑا جیہا ہور سمجھ۔ مینوں اک بندے فون کیتا، اس آکھیا، شاہ جی، ساڈا رات دا نا، کوئی 12 کو بجے the time سی، شام ویلے دا ساڈا جی رولا پیا اے، بئی داڑھی کنی رکھنی چاہیدی؟ میں ہن اوہناں اپنے علاقے دے بندیاں نوں ویسے ہی جاننا۔ مینوں پتہ اے علامہ غضنفر صاحب داڑھی رکھی اے، ناصر کوئی نہیں رکھی۔ مثال دے رہیا۔ ویس رکھی اے، علی کوئی نہیں رکھی، فلانے رکھی، مینوں ساریاں دا پتہ اے۔ اوہ دو بندے مینوں پئے فون کردے نیں، بئی ساڈا شام دا جھگڑا اس گل تے پیا اے بئی ایہدی مقدار کنی اے۔ تے میں حیران اس گل توں ہویا بئی انہاں چوں دوواں کوئی نہیں رکھی۔ ایہہ جھگڑا کیہڑی گل دا پائی بیٹھے؟ کیا ایہہ گل حیرانی والی نہیں؟ بئی اوہ بندے شام دا مناظرہ اس گل تے پئے کردے نیں، بئی داڑھی کنی رکھنی چاہیدی اے، جنہاں دوواں بھراواں اجے کوئی نہیں رکھی۔ سمجھ آندی پئی اے کوئی؟ شام ویلے حقے تے جٹ بہندے نیں ترے چار روٹیاں کھا کے، مڑ اوہناں کوئی گل کرنی ہوندی اے، اوہ اس گل تے شروع ہو جاندے نیں، بئی ایہہ مڑ نماز وچ ہتھ ایتھے بنھنے چاہیدے نیں یا ایتھے بنھنے چاہیدے نیں؟ اور پتہ اے سواد والی کی گل اے؟ ایہہ جھگڑا اوہ بندے پئے کردے ہوندے نیں جنہاں صرف عید تے بنھنے ہوندے۔ ایتھے بنھن یا ایتھے بنھنے اوہناں عید تے نیں، اوہ بندے ساری رات رولا پائی رکھدے نیں، بئی ہتھ کتھے بنھنے چاہیدے۔ ہو سکدا اے اٹھن لگیاں لڑ وی پون۔ بئی کوئی سمجھ آئی کہ نہیں؟ او بھائیا، جدوں توں پڑھنی ہی نہیں، اس گل تے کڈا رولا پائی بیٹھا ایں بئی میں ہتھ کتھے بنھنے؟ حالانکہ اس نماز پڑھنی کوئی۔ جیہڑے آہندے نا جی اسی آل محمد نوں بڑا مننے آں، اس گل تے دوجیاں بندیاں نوں مہنے دیندے نیں۔ اوہ آل محمد نوں کوئی نہیں مندے، جیہڑے صحابہ دا بڑا ناں لیندے نیں، اوہ صحابہ نوں کوئی نہیں مندے۔ تے رولا وی اوہناں پایا، جیہڑے مندے نیں اوہناں رولا پایا ہی کوئی۔ پارٹیاں بنیاں نا، صحابہ والی اے تے اہل بیت والی اے۔ تے اوہ رولا پایا بئی کیویں مننا چاہیدا اے، کتھے مننا چاہیدا اے۔ سوشل میڈیا تے وی رولا پیا اے، اگے پچھے وی محفلاں چ وی رولا اے جی، کیویں مننا اے۔ اوہ دوویں گھر کوئی نہیں مندے جیویں مننا چاہیدا۔ تسی آکھسو کیویں؟ میں کہیا جی تسی ویکھ لیا جے، علی علی کرن والے 98% بندیاں دی داڑھی کوئی نہیں ہوندی۔ تے علی پاک دی ہے، مڑ منیا کی؟ توجہ ہے؟ صحابہ صحابہ کرن والے بندیاں کدی عید تے وی مسیتے پیر دھرنا ہووے تے پچھلی صف وچ کھلونا ہے۔ صحابہ نمازی ہے۔ تہاڈا صحابہ نال کیہڑا جوڑ ہے تے تہاڈا کیہڑا علی پاک نال جوڑ ہے؟ اوئے منن والے تے چپ کر کے مندے پئے نیں۔ ساڈے کول کی اختیار ہے کہ اسی فیتے لا کے تے اوہناں دے بارے گلاں کریے، بھائی نہیں تے نہ مننا چاہیدا؟ تے جنا منیندے ای من لا۔ جتنا منیندے ای من لا سجنا، رولا کیوں پینا ہے؟ لیکن کجھ بندیاں دی فطرت عادت ہوندی ہے۔ علامہ صاحب وی جاندے نیں، حافظ صاحب وی تے غضنفر صاحب وی، جیہڑے مولوی بیٹھے نیں، انہاں نوں اس گل دا بخوبی پتہ ہونا ہے۔ بندے مسیتے نماز پڑھن کجھ جاندے نیں، اوہ اپنیاں رکعتاں وی گندے رہندے نیں تے دوجے نال والے دیاں وی گندے رہندے نیں۔ حالانکہ میں جو مسیتے کھلوتا تے مینوں اپنی نماز دی فکر کرنی چاہیدی ہے یا دوجے دی؟ مینوں اپنی سہی۔ اوہ دوجے نوں پئے آہندے ہوندے نیں، بھائی جی تساں پنج پڑھیاں نیں، میں گندا پیا۔ اوہ بندہ حیران ہو جاندا ہے بھئی ایہہ بندہ کڈا سیانا ہے، عمر ایہدی 80 سال ہے تے اجے ایندا ایڈا ذہن تیز ہے، اپنیاں وی گن لئیاں سو تے میریاں وی گن لئیاں سو۔ یار بڑا جینیئس آدمی ہے۔ میں مثال دیندا رہنا ہونا سجنا کہ سانوں کمرہ امتحان وچ بہہ کے اپنے پیپر تے دھیان دینا چاہیدا ہے، کیونکہ میرا رزلٹ میرے پیپر دے مطابق نکلنا ہے۔ میں دوجیاں دے پرچے دی فکر وچ اپنا وی غلط کر بہنا۔ بھائیا، مینوں کیوں فکر ہے بھئی نماز کیویں پیا پڑھدا ہے؟ میں اپنی صحیح کراں، کیونکہ میرے کولوں میری نماز دا پچھنا ہے۔ آہ کیویں پڑھدا ہے، مینوں کی لگے؟ توجہ ہے؟ انج جے اللہ چاہندا نا، اللہ چاہندا تو ساریاں بندیاں نوں ہی مسلمان بنا چھڈدا۔ اس سارے مسلمان بنائے؟ کیا اللہ اس تے قادر نہیں کہ اوہ چاہندا تے سارے بندیاں دی اکو ٹیون کر چھڈدا؟ بولو، کیا اللہ اس چیز تے قادر نہیں کہ اوہ ساریاں بندیاں نوں اک مذہب تے کردا؟ لجعل الناس أمة واحدة، اگر اللہ چاہندا تو سارے لوگ اکو امت ہوندے۔ اللہ آکھیا نہیں، میں منے منے رنگ، منے منے سوچاں، منے منے بولیاں بنانیاں تے تہانوں آزاد کرنا ہے، اپنے پرچے لکھو، میں چیک کرنا ہے تساں کیویں دا لکھیا۔ جی کوئی سجنو سمجھ آئی ہے گل دی کہ نہیں ہے؟ رب دا ناں ہے، اپنے پرچے دی فکر کر۔ بندیاں نوں ویہلے نیں، بندے ویہلے نیں، میں محسوس کرنا ویہلے نیں تے کم کوئی نہیں، رولے پائے، انج مننا چاہیدا ہے، انج مننا چاہیدا ہے۔ اج تائیں نہ کسے نوں پتہ ہے بھئی کیویں مننے آں، نہ کسے دا کوئی رولے چ، کدی کسے دے رولے چ ٹنگ اڑائی اے۔ چپ کر کے اپنا مندے پئے آں تے دعا کرنے آں، اللہ سوہنیا انشاءاللہ منن دی توفیق دتی رکھے۔ فیتہ ساڈے کول مجال ہے کہ اسی انہاں دے مقامات دا تعین کر سکیے، بھئی کیویں مننا چاہیدا۔ جیہڑے لوگ بی بی زہرا پاک تے صدیق اکبر تک دا وی تقابل کر لیندے نیں، اوہ بڑے سیانے بندے نیں۔ اسی ایڈے سیانے ہی نہیں، میں تے بالکل تھلے دا بندہ، تھلے معیار۔ منن والا، مننے آؤ بس، جتنا من سکدے ہو من لو۔ عزیزانِ ذی وقار، گرامی قدر سنگیو، اللہ والیاں کولے کمال ہوندا ہے، جیہڑا انہاں کول آ کے بیٹھ جائے، اوہنوں رسول اللہ دے پیار دا رنگ دیندے نیں۔ حضور میاں صاحب فرماندے نیں، کچا رنگ ای۔ اپنا ہے۔ آہو، ایہہ ہیٹھاں کھلوتیاں وی بنا لیا کر، جیہڑے ہیٹھاں کھلو کے وی بننا ہے۔ اللہ۔ حضرات توجہ ہے؟ عزیزانِ ذی وقار، بزرگ فرماندے نیں، کچا رنگ ای للاریاں والا تے چڑھدا رہندا، رہندا عشق تیرے دا رنگ ای محمد۔ چڑھیا مول نہیں لیندا۔ عزیزانِ ذی وقار، ہکو گل پکا لو، دنیا بڑی اے، لوک بڑے نیں جیہڑے مختلف راہواں دیاں دعوتاں دیندے نیں۔ حضور دا فرمان، اللہ دا قرآن، انبیاء دا، صدیقین، شہداء تے صالحین، اللہ دے ولیاں دے راہ تے ٹردے رہیا جے۔ اللہ کولوں فضل دی امید رکھ کے ٹردے رہیا، انشاءاللہ ایہہ سدھا راہ۔ حضور میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ، اللہ دے پیارے ولی کیا کمال دی گل کر گئے نیں۔ آپ فرماندے نیں، میں آئینی تے تلکن اے رستہ تے کیوں کر کراں سنبھالا، دھکے دیون والے بہتے تے توں ہتھ پکڑن والا۔ دس، ہن بس کر چھڈیے۔ ٹھیک ہے بھائی، میاں عینک ساڈا بیلی ہے تے ہن بیلیاں دیاں گلاں مننیاں پونیاں۔ ایہہ گل ہے بھئی بیلیاں دیاں جیہڑیاں گلاں ہون، اوہ بھائیا انہاں نوں تسلیم کرنا ہوندا ہے نا، فیر یار راضی ہو جان تے کم سدھا ہو جاندا ہے۔ اللہ سوہنا بیلیو، فقیر دی ایہی گل جے، ساریاں گلاں دا نچوڑ ایہی ہے کہ ایہہ جھگڑیاں رولیاں توں پچھاں رویا کرو تے اللہ دیاں پیاریاں دے نیڑے رویا کرو۔ جیہڑا بندہ بے ادبی دی دعوت دیوے، بھاویں کسے دی وی بے ادبی ہووے، حضور دی آل دی، حضور دے صحابہ دی، حضور دی ازواج دی، اولیاء اللہ دی، جیہڑے کولوں بے ادبی سن لو، اوہدے توں دور رہنا چاہیے تے ادب والیاں دے نیڑے رہنا چاہیے۔ ادب والیاں کول رہو گے تے بھائیا چنگے رہو گے۔ ایہہ فائدہ جے، ایہدے چ ہی نفع جے، بے ادبی وچ کوئی نفع نہیں، ایہہ بالکل نقصان دہ چیز ہے اور ساڈے واسطے ایہہ جائز ہی نہیں کہ اسی انہاں چیزاں دے فیصلے کریے تے اسی انہاں چیزاں نوں لے کے تے آپس وچ جھگڑے کریے۔ واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا۔ اپنے اتحاد نوں قائم رکھو اور تفرقہ بازی توں دور رہو۔ اللہ سوہنا میرے بچیاں تے راضی ہووے، اللہ صوفیاء دی سنگت نصیب فرمائے۔ سلطان باہو فرماندے نیں، جدوں دا مرشد ملیا باہو، میرے مک گئے کل عذابِ ہو۔ بندے دے اندر جھگڑا ہووے وی تے جدوں کسے صوفی دے نیڑے ہو جائے، جھگڑے مک جاندے۔ آہ جھگڑے بندیاں نوں پئے ہوندے نا، بابا، انج کی کریے؟ ایہہ رولے اونا چر ہی رہندے نیں جنا چر کسے صوفی توں بندہ دور رہندا ہے۔ جدوں کسے صوفی دے نیڑے ہو جائے، جھگڑے بھائیا مک جاندے۔ جھگڑے مکانے نیں تے صوفیاں دے نیڑے ہو۔ ہاں جی، اللہ کریم اپنے حبیب سرکار دا صدقہ، نبی پاک سرکار دی غلامی نصیب فرمائے، حضور دے غلاماں دی غلامی نصیب فرمائے، اولیاء اللہ دی سنگت نصیب فرمائے۔ وما علینا الا البلاغ۔ والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہ سوہنیا، اپنے نبی سوہنے دا صدقہ جتنے بھائی آئے نیں سب دی حاضری قبول فرما۔ اللہ سوہنیا، جنہاں بزرگاں دا اس قبرستان وچ مزار ہے، اللہ دے درویش نیں، اور اس مزار دے جیہڑے خادم نیں، اللہ سوہنیا، اس پورے قبرستان وچ جیہڑے مسلمان دفن نیں، انہاں ساریاں دی بخشش دی دعا کرنے آں، قبول فرما۔ اللہ سوہنیا، اپنے پاک نبی دا صدقہ ساڈے ساریاں دوستاں، بھائیاں، عزیزاں تے راضی ہو جا اور انہاں دین اور دنیا دیاں برکتاں عطا کر۔ میرے مولا کریم، صدقہ نبی پاک سرکار دے نعلین شریف دا، انہاں دے فوت ہون والیاں نوں جنت عطا کر دے، انہاں بیلیاں دے گھر وچ، کاروبار وچ، رزق وچ، مال جان وچ برکت عطا کر دے۔ صلی اللہ تعالیٰ۔ لے بھئی بچیو، راستہ دے دے۔